السلام علیکم ویورز، کیا حال؟ میں ہاں محمد آصف تے اج دی ساڈی ویڈیو بہت ہی خوبصورت تھی ونالی کیونکہ اج تک میں ویلج دے موجودہ حالات دے خوبصورت منظر دکھندا پیاں تے این ٹائم وی میں ایک باغ دے وچ آیا ہوتا تک میں دکھینا اے سامنے دے پئے این ٹائم وی میں باغ دے وچ وداں تے خوبصورت جڑی سینری او کو کیچ کرنا وداں تے این ویڈیو وچ تک دکھے ساں اگر ساڈی ویڈیو پسند آوے تے ساڈی ویڈیو کو شیئر لازمی کرے سو تے ایک کمنٹ بھی ضرور کرے سو ویورز میری ویڈیو دا مقصد بھی ایو ہے جو میں تہاکوں اپنے سونے گاؤں دے خوبصورت منظر خوبصورت سین تہاکو دکھا سکاں تا اج دی ویڈیو وی ساری ایو جی ہے تساں گاؤں دے خوبصورت نظارے دے تے بیٹھے ہوئے تا مزید وی تہاکو جڑی گاؤں دی خوبصورت چیز ملدی ہے تہاکو میں دکھینا ساری ویڈیو کو لائک لازمی کرے سو تے نال شیئر وی لازمی کرے سو اج موسم زبردست ہے بادل وغیرہ بنے ودن جندی وجہ کنے بہت ہی زبردست سینری کیچ تھی دی پئے بہت سونا ویڈیو بندا پئے تے اج دی ساری ویڈیو تو کو ضرور پسند آسی تہاکو ساری اج دی ویڈیو بہت پسند آئی ہوسی اگر پسند آئی ہوئے تا ایک سونا جا کمنٹ ضرور کر دسو تا ساری اگلی ویڈیو انتظار کرسو انشاءاللہ اگلی ویڈیو ایجو جی زبردست بڑے سو تا اج دی ویڈیو سی ختم کرنے پے اللہ حافظ